پشتو سمجھ آ رہی عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا عثمان باحیادا رتبہ خدا ودھایا رتبہ خدا ودھایا سنیا دے پیشوادا عرش بری تے چرچا عثمان عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا کہ جس دا حیا کرے دے ارشاد نور سارے جس دا حیا کرے دے ارشاد نور سارے جس دا حیا کرے دے ارشاد نور سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کر حیا پھر سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا اور کون عثمان جود و سخا دا پتلا حلم و حیا دا پیکر بعد از صدیق عمر دے ہر اہل مات برکر بعد از صدیق عمر دے ہر اہل مات برکر رتبہ خدا ودھایا رتبہ خدا ودھایا سخیا دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان عرش بری تے چرچا عثمان باحیادا ایک بار اگر ہو سکے میرے نال پڑھ لو عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا سمندوانا دے سنیو ایک موقع آیا کافرہ نے آکھیا عثمان تیرے واسطے کعبے دے دروازے کھلے نے جا تو طواف کر سکتا ہے پر تیرے نبی نو طواف نہیں کرن دے وانگے اس موقع تے میرا عثمان کہندے سنیا دے پیر عثمان کہندے نے اوے کافرو سرکار جے نہ ہووے اگلی گل تے سبحان اللہ پوری نہ ہوئی تے میں مائک تلے رکھ دینا ہے سرکار جے نہ ہووے میں نہ طواف کرسا سرکار جے نہ ہووے میں نہ طواف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا محبوب نال جیسا محبوب نال مرسا عاشق تے دل تے کتنا عاشق تے دل تے کتنا ہاں عشق مصطفیٰ دا عرش بری تے چرچا حضرت حسین اللہ تعالیٰ سانو حسینی بناوے حضرت حسین کے 3 دن پانی بند ہویا جدے سامنے میرے حسین دا تذکرہ آوے اکھا چوں آنسو آ جاندے نے آ میں تینوں اس شہید دی گل سناواں جدے 3 دن پانی نہیں بند ہویا بلکہ عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہوئے کوئی نہیں سالی جنا دا پیاسا مخدوم ہوئے کوئی نہیں سالی جنا دا پیاسا مخدوم ہوئے کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہادا عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا عثمان باحیادا رتبہ خدا ودھایا رتبہ خدا ودھایا سنیا دے پیشوا دا
عرش بریت چرچا پھر پردام عثمان عثمان سخی عثمان میرا شہید عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں مظلوم مدینہ چ دین والوں عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں سالی بنا دا پیاسا وہ کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مصلی نبوی دے گی لیکن آج میں تینوں اس شہید دا تذکرہ سناواں جدی شہادت دی گواہی خود اللہ دا قرآن دے گا عثمان تیرے وانگو اس عثمان نو تیرے احمد پور سیال چ کوئی زاگر کوئی لعنتی منافق آکھے عثمان کو لعنتا پاوے تسی وعدہ کرو مرتے دم تک عثمان دی نوکری کرو گے انشاءاللہ کرو گے جڑے کہندے نے کران گے جڑے کہندے نے اسی نہیں کر دے انہاں نو میں دسدا عثمان تیرے وانگو آتن عثمان سناواں عثمان تیرے وانگو اور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں او ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بریت چرچا عثمان با حیا دا عرش بریت چرچا عثمان با حیا دا عرش بریت چرچا عثمان با حیا دا بس کریں بھائی ہاں جی دوبارہ لگائیں یہ بھائی نعرہ لگائے گا آپ نے کہنا ہے عثمان ہے ایسے نہیں کھڑے ہو جو نعرہ لگا رہے ہیں کھڑے ہو کے زور سے نعرہ لگا اور آپ نے ہاتھ اٹھا کے کہنا عثمان ہے سارے ایک نہیں اگر اتنے آدمیوں نے کہنا پھر نعرہ نہیں لگائیں سپاہی صحابہ کا یہ یقین مانے جلسوں میں جب نعرہ لگتا تھا تو پورے علاقے میں پتہ چلتا تھا کہ صحابہ کی سپاہی بول رہی ہیں ایسے نعرہ لگانا بالکل نہ لگائیں اگر طاقت ہمت ہے ڈرے نہیں ہوئے صحابہ کے لیے تن من دفاع صحابہ کی دفاع کے لیے تن من لٹا سکتے ہیں دونوں ہاتھ اٹھا کے نعرے کا جواب دیں آپ زور سے نعرہ لگائیں اسی طرح بلند آواز سے